ہن میاں محمد صاحب ہوراں دے کوئی چار شعر بابا خیال ہو جان۔ بے شک جی۔ تے سرکار لکھدے نیں، توں صاحب میں چوڑا تیرا۔ بے شک۔ تے میں ادنیٰ توں اعلیٰ، او فضل تیرے توں صدقے جاواں، تے توں ایں میرا رکھوالا۔ بے شک۔ ایہہ جیہڑا تسی وی شعر آہندے ہو نا، ایہہ میرا بھائی اے انگلینڈ۔ آہو جی، دسیا سی۔ اوہنے ہی شعر مینوں دسیا بھئی ایہہ شعر مینوں بڑا پسند اے۔ تے میں آکھیا بھئی چلو تہانوں وی اوہ پسند اے، اوہناں ہور وی جی بتھیرے پسند کردے نیں۔ بے شک، بے شک۔ جس گھر وچ آون جاون ہووے، بالکل۔ اوتھے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے، سبحان، تے رکھیے صاف نگاہواں۔ بھائی ریاض بھائی، تیرا ایہہ شعر جیہڑا بڑا چلدا پیا، بڑے پسند پئے کردے نیں لوک۔ تے فیر اک میرا ہور دوست اے، اوہنے آکھیا، او جیہڑی یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے قلب میرے نوں جندرا وجیا۔ ایہدی وی فرمائش آندی رہندی جی، سانوں ایہہ شعر بڑا پسند اے۔ میں کہیا چلو تہانوں پسند اے تے ایہہ سنا دینے آں۔ قلب میرے نوں جندرا وجیا تے کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا لا چھڈ جندرا۔ او لو لگے تن میرے، نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے دنیا تے بھائی کھار۔ جی۔ او خیر یار، ایہہ کم چلدے رہندے نیں، ایہناں دی لوڑ نہیں۔ اللہ دی خیر۔ توں سن سہی۔ جی۔ دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا، پچھ آوے سبلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا۔ تے میاں بنن سکھالا نائیں، او جیہدی میں مر گئی او میاں، قدرت نے سب پیدا کیتے۔ کیتے۔ تے کیا اچا کیا نیواں۔ سبحان۔ تے مولوی جی، اگے سرکار لکھدے نیں، او لکھ کنجراں دی سیوا کریے۔ کریے۔ تے او کدے نہیں رجدے، تھور ککر دی او گوڈی کریے، تے امب کدے نہیں لگدے۔ جی۔ سرکار میاں محمد صاحب ہوری پئے جاندے سن نا، تے نال خلیفے وی سن، تے پانی کڑیاں کھوہ توں بھرن گئیاں، انہاں آکھیا، "جاؤ تسی وی بھر لیاؤ۔" تو اک جیہڑا اوہ اک لڑکی ول ویکھی جاندا سی۔ جی۔ تو واہوا ٹائم گزر گیا، میاں صاحب ہوراں آکھیا، آئے نہیں۔ جی۔ گئے تے اوہدے لو پیا ویکھے، اگوں پچھوں نہ ویکھے۔ تے سرکار اوہدا مونڈھا پھڑ کے نا، تے کی فرماندے نیں، او بھانڈے اتے او نیوں لگانا۔ بے شک۔ تے تیری نہیں اے دانائی۔ عاشق او اس کاریگر تے، او جنھے شکل بنائی۔ بے شک۔ تے یار میرے نے تحفہ گھلیا اے کابل دی کستوری۔ جے کھولاں تے خوشبو آوے، سبحان اللہ۔ او جے تولاں تاں پوری۔ ایہہ اگے وضاحت میں کر چکا بھئی ایہہ قیامت تیکر پوری اے۔ بے شک، بے شک۔ جیہڑا یار نوں یار نے تحفہ بھیجیا۔ بے شک جی، بے شک۔ تے توں بیلی تے سب جگ بیلی، اوئے ان بیلی وی بیلی۔ سجناں نال محمد بخشا، او سجدی پئی اے حویلی۔ تے سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے، جیہڑے اس توں پہلاں ساڈے وڈے وڈیرے ٹر گئے نیں۔ بے شک، بے شک۔ جے نظر تھوڑی جیہی دھیان کریے تے انج پتہ لگدا جی اوہ آئے سن تے پھیرا مار کے ٹر گئے نیں۔ حالاں انہاں عمراں ایتھے گزاریاں نیں، زمیناں آباد کیتیاں نیں، سارے کم کیتے نیں۔ سانوں ہن انج ہی پتہ لگدا جو خیال ہی آیا ہے۔ ہاں جی۔ ہاں؟ تے سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے، اوئے اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں اک پل نہیں ساں جیوندے، اج اوہ شکلاں یاد نہیں رہیاں۔ تے ٹر گئے نیں یار محبتاں والے، او نالے لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ سبحان اللہ، سبحان۔ تے دکھ تیرے مینوں بہن نہیں دیندے، او تے کر کر آون آلے لگے روگ محمد بخشا، او ککھ نہیں او چھڈدے پلے۔ اللہ، سبحان اللہ۔